جتھے جتھے وی میرے بھرا پنجابی وسدے پئین، پنجابی زبان بولن آلے، پنجابی ثقافت نال پیار کرن آلے، میں تہاڈا لاڈلا، پیارا، سوہنا تے انوکھا چوہدری اختر اسماعیل رجوکا۔ ہن تسی منو یا نہ منو، میں تاں ہویوں لاڈلا تے پیارا تے انوکھا۔ میں چوہدری، میرا پیو چوہدری، میرا دادا چوہدری، میرا نانا چوہدری۔ ہن تسی منو یا نہ منو، تے تسی نہ وی منو تاں کی ہے؟ تے ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ سدا خوش رہو تے خوشیاں ونڈدے رہو۔ تے ایہہ جناب تہانوں اسی کنک وکھیندے پئے آں تے میں اج جناب نال آ جناب کیلے نیں تے میں اج، تسی پچھسو وی میرا ایہہ منہ اداس اداس کیویں؟ تے ایہہ جناب میں اج جناب گیا بھوانے آٹا پوائنٹ تے، تے اوتھے جیہڑی میں حالت ویکھی ہے نا، او جناب کی گل تہانوں دسیے جو ساری انتظامیہ جتنی ہے او ٹوٹلی اوتھے رُدھی ہوئی ہے۔ ہن انہاں نوں بندہ سمجھاوے بھئی تسی اپنے کم کار کرو تے جناب، پنجاب پولیس ہے تاں او وی جناب اوتھے، محکمہ ریونیو ہے تے او وی اوتھے، آٹا تقسیم پوائنٹ تے، محکمہ لائیو سٹاک ہے تے او وی اوتھے، ریسکیو 11 مدد کردے نیں ایمبولینس آلے 1122، او وی جناب اوتھے ہے تے ڈاکٹر وی اوتھے نیں۔ تے جیہڑا آٹا جناب تقسیم ہوندا پیا ہے، او جناب آٹا کنہاں نوں لبھدا ہے، کنہاں نوں کوئی نہیں لبھدا۔ وچاری عورت جیہڑی ہے نا، او روندی روندی آئی بھئی میرے کول کھاون دے آٹا کوئی نہیں تے مینوں آٹا دیو۔ جناب اوہنوں اک بھلا ہووے پولیس آلے دا، جس کہ کارڈ اوندا لبھیا تے جناب او آٹا اوہنوں لاہ دیوایا۔ تے او جناب پولیس آلے نوں دعاواں دیندی وگ گئی۔ تے ہور تاں بڑیاں بڑیاں گلاں، لیکن اتنا ہی ہے بھئی جناب او آٹا دی ملک چ قلت ہے تے لیکن انج تقسیم نہیں ہوندا پیا جیویں کہ ہونا چاہیدا ہی۔ بغیر کارڈاں توں وی دے سکدے ہن۔ تے ایہہ جیہڑا اسسٹنٹ کمشنر بھوانا ہے، اس دا جناب بڑے اعلیٰ ترین انتظام کیتے ہوئے نیں، کرسیاں لوائیاں نیں، جتھے دھپ ہووے تاں او چھاں جناب کروائی ہے تے اوتھے جناب لوگ آٹا لے کے تے جاندے پئین تے اسسٹنٹ کمشنر بھوانا نوں بڑیاں ہی دعائیں دیندے پئے نیں۔ تے نال نال جتھے جیہڑے پنجابی بھرا ہن، او پنجابی ثقافت نال پیار کرن آلے آ۔ جناب کنک آ، مربے دے مناظر نیں۔ تے ہن جناب مینوں دیو اجازت، اللہ نگہبان، خوش رہو، خوشیاں ونڈو تے سدا ہسدے وسدے رہو تے پھل بکھیردے رہو۔ اپنی جناب ثقافت نوں نہیں بھلنا، پنجابی زبان نوں نہیں بھلنا۔ ایہہ جناب تساں نا جتھے وی ہو تہاڈی پہچان ہی پنجابی ہے، کیونکہ اسی ہاں ہی پنجابی۔ ایسی زمین اور آسماں، ان کے سوا جانا کہاں، بڑھتی رہے یہ روشنی، چلتا رہے یہ کارواں۔ دل، دل پاکستان، جاں، جاں پاکستان۔ پھول اک لڑی میں پروئے تو پھر سہرا بنتا ہے۔ دل، دل پاکستان، جاں، جاں پاکستان۔ ایہہ ساڈا اپنا پاکستان بڑا پیارا، سوہنا تے جناب قدرتی مناظر نال بھریا ہویا، تے تسی اس نال پیار کرو، اپنے پاکستان دیاں چیزاں لو، باہر دیاں چیزاں نہ لو، تے ملک دے چ ہی اپنا سرمایہ کاری کرو۔ تے ہن جناب مینوں دیو اجازت، اللہ نگہبان، خوش رہو، خوشیاں ونڈو تے سدا ہسدے وسدے رہو۔